شان میں کمال ہے تو محمد کا خدا ہے اللہ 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 Yeah.
مثال دی دنیا وچ اوپے مثل مثال دی دنیا وچ اللہ نور حضور سجایا اے بے مثل مثال دی دنیا وچ اللہ نور حضور سجایا اے رکھ سامنے شیشہ وحدت دا رکھ سامنے شیشہ وحدت دا رب خود نے یار سجایا اے بے مثل مثال دی دنیا وچ بے مثال دی او دنیا وچ اللہ نور حضور سجایا اے رکھ سامنے شیشہ وحدت دا اے رب حسن کمال دکھایا اے سد کل کائنات دے کجھیاں کو سد کل کائنات کل کائنات دے قدسیاں کو تو آہادا تاج پنایا اے نشاد ہے عشق رمز لدھی اوپر آپ محمد آیا اے خدا جہس تید صدقے Fire!
Thank you.
يا علي حق کا حقیقتن مجھے حامل بنا دیا محفل میں مجھے رونق محفل بنا دیا نازل ہوئے علی کعبے وچ نازل ہوئے علی تو بولا خدا کا گھر نازل ہوئے علی تو بولا خدا کا گھر یا علی تو نے مجھے طواف کے قابل بنا دیا نبی نے تو گھر خدا کا بنایا پیغمبر نے تو گھر خدا کا بنایا علی نے ہے آ کر اس کو سجایا
اسی میں فضیلت ہے کعبے کی ساجد بڑے گھر کا بیٹا بڑے گھر میں آیا علی کا عشق مقدر سوار دیتا ہے علی کا عشق مقدر سوار دیتا ہے علی کا بغض تو چہرہ بگاڑ دیتا ہے علی کا عشق مقدر سوار دیتا ہے علی کا بغض تو چہرہ بگاڑ دیتا ہے تو اس کے ذکر کو ادنا نہ سمجھ اے منکر علی تباہ ہے جو ایک ہاتھ سے خیبر اٹھاڑ دیتا ہے نعرہ حیدری سبحان اللہ ایک دفعہ بتا سو نعرہ حیدری چندے اچھا دبا علی کا عشق مقدر سوار دیتا ہے دیتا ہے کیوں کہ جہاں دے ہاتھ وچ بیعت کائنات دیئے جہاں دے ہاتھ وچ سید محمد افضل شاہ رحمت اللہ علیہ دا مرید تا سلسلہ ٹرنا جلے تا پاک محمد تا جہاں دے ہاتھ وچ بیعت کائنات دیئے یا شیر تمام مولا علی دے عاشق دی خدمت مولا علی تو رہندا اے دور جڑا پاک محمد فرمیندے مولا علی تو رہندا اے دور جڑا او مصطفی دے قریب نہیں ہو سکدا مولا علی تو رہندا اے دور جڑا او مصطفی دے قریب نہیں ہو سکدا بلی ہو سکدا او بھلا